تے جناب اسد علی طیب صاحب، پرزور تالی نال استقبال جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ احباب ذی وقار دوستو، میری طرفوں محبتاں بھریا سلام اور شکر گزار ہاں عاطف خان بلوچ ہوراں دا کہ جنہاں اس میلے نوں میرے والد صاحب دی یاد دے وچ مشاعرہ منعقد کیتا۔ استاد جی، مختصر جیہی حاضری، عقیدتاً شعر ہے کہ خالد خان، کہ جینوں پال لیاندا اے سین میری، پورے اسد 18 سال اے۔ جینوں پال لیاندا اے سین میری، پورے اسد 18 سال اے۔ اسے لال نوں ویکھیو سائے قسمت، مڑ کسدیاں برچھیاں نال اے۔ ہتھیں اپنے تحت الحنک ولائی اس، میری سین دا صبر کمال اے۔ جیہدا خاک شفا بن خون گیا، او پیر حسین دا لال۔ اس بعد شعر تمام دوستاں دی نذر کیتے، میرے بھرا اتھے موجود ہن، فرداً فرداً ناں نہیں لے سکدا، مہربانی خالد بھائی، مہربانی۔ کہ ہن ازل توں سیکے لیکھ دے وچ، ساری زندگی سڑیاں لوئیں تے۔ ہن ازل توں سیکے لیکھ دے وچ، ساری زندگی سڑیاں لوئیں تے۔ نگھے جھاڑ وی اسد سڑ سک گئے، سدھراں دیاں سکیاں بھوئیں تے۔ پھل باغ دے مالی ترن چھوڑے، کراں شکوہ کیوں خشبوئیں تے۔ نہیں ڈھیندے حق حقداراں نوں، اتھے باٹ ونڈیندن روئیں تے۔ مہربانی۔ میرے استاد محترم دا حکم ہے اور میرا مشاعرہ تاں پورا ہو گیا۔ دوبارہ کہ ہن ازل توں سیکے لیکھ دے وچ، ساری زندگی سڑیاں لوئیں تے۔ نگھے جھاڑ وی اسد سڑ سک گئے، سدھراں دیاں سکیاں بھوئیں تے۔ ساڈی پھل باغ دے مالی ترن چھوڑے، کراں شکوہ کیوں خشبوئیں تے۔ نہیں ڈھیندے حق حقداراں نوں، اتھے باٹ ونڈیندن روئیں تے۔ مہربانی۔ رمضان پاسے سپیشل تیری نذر شعر کہ جیہدے ٹاہن تے اڈی آؤ سانگیاں دی، میں تاں اوہو ککروٹا ہویوں۔ خالد بھائی مہربانی۔ جیہدے ٹاہن تے اڈی آؤ سانگیاں دی، میں تاں اوہو ککروٹا ہویوں۔ جیں نال اسمان رلائی رکھے، اسے پیک دا جھوٹا ہویوں۔ اور اج وقت دی دھوڑ اچ دھوڑیا ہویا، بھاویں اسد ملوٹا ہویوں، جینوں وڈھ کے اپنا سر پیا کجے، اسے سر دا بوٹا ہویوں۔ مہربانی، مہربانی۔ والد صاحب نوں مخاطب کر کے اک شعر ہے کہ توں سنگت دے چھیڑ دا چھیڑو ہاؤں، تے ہاؤں رکھدا چھیڑ سنبھال۔ میں کی کرنا؟ تیری سنت سمجھ کے کردا رہساں، اے رسم ادا ہر حال اے۔ اور ہاں کی، تیرے ناں دے نال سنجان جی ہوئی، دیسی تیاں دی ملک مثال اے۔ ہن ہے کی، باہیں ہین تاں سہی، پر انج لگدا اے جویں کہیں نہیں موڈھیاں نال۔ مہربانی جی۔ باہیں ہین تاں سہی، پر انج لگدا اے جویں کہیں نہیں موڈھیاں نال۔ میرے نکے بھرا مظہر دا حکم اے، خالد بھائی تہاڈی نذر شعر اے کہ میرے جگر تے پھٹ تاں ہوونے ہوئے، کیوں تیری سنگت چوں پھٹیاں ہویاں۔ مہربانی۔ میرے جگر تے پھٹ تاں ہوونے ہوئے، تیری سنگت چوں پھٹیاں ہویاں۔ کٹ لینا اے سفر جدائیاں دا، میں تھکیاں اٹیاں ہویاں۔ ہویا کی؟ ادھ ماہنوں زندگی ہو گئی اے، سنگ ساتھ تے کھٹیاں ہویاں۔ ہن کاہیاں اپنا ہتھ میرا، تیرے ہتھ چوں چھٹیاں ہویاں۔ ساڈی فیر والد صاحب نوں مخاطب ہاں کہ ودا روح سدھراندا اے جھب جھب آ میرے وسدے شہر دے سائیاں۔ ودا روح سدھراندا اے جھب جھب آ میرے وسدے شہر دے سائیاں۔ تیرے آیاں ڈنگ پرتی ویسن میری اجڑی تھار دے سائیاں۔ ہن ڈھونڈیاں ای ساکوں لبھدا نوں۔ او میری کھنڈ گئی وار دے سائیاں، مینوں اگلے پارے چھوڑ گیو، میرے پچھلے پار دے سائیاں۔ مہربانی، مہربانی خالد بھائی۔ اور اسپیشل فرمائش ہے شعر دی خالد احسان صاحب دی اور عبدالقادر سیالوی صاحب دی۔ تہاڈی نذر بھائی جان شعر ہے کہ توں مان او میریاں سدھراں دا، تے رہیوں مان نہ مان ہمیشہ۔ توں مان او میریاں سدھراں دا، رہیوں مان نہ مان ہمیشہ۔ انج اسد سیت الار کے سٹیا اے، میرے بھج گئے بھان ہمیشہ۔ پوی لوڑ تاں زندگی حاضر ہئی، بھاویں کجھ نہ جان ہمیشہ۔ میں کی کرنا ہے؟ میں تاں ساہ وی ویچ کے سکھ مل لیساں، توں سجن دے کان ہمیشہ۔ اور اس توں بعد استاد جی، لازم ہے میرے والد صاحب دے میں دو شعر، دو ترے شعر تہاڈے خدمت رکھاں۔ تہاڈیاں جھولیاں چ۔ شعر ہے بھائی جان، گھٹ بندے سنیا ہوسی والد صاحب دا۔ اور خالد صاحب، تہاڈی نذر شعر کہ میرے رنیاں سکھ جے ملدے نیں، تاں ساری زندگی روساں لکھ دینا۔ مہربانی، مہربانی۔ میرے رنیاں سکھ جے ملدے نیں، تاں ساری زندگی روساں لکھ دینا۔ تیرے حکم تے لازمی آساں، پر تیتھوں دور کھلوساں لکھ دینا۔ اور تیرے شگن دی مہندی چن ڈھولا، ہنجو نال میں لوساں لکھ دینا۔ ہوسیں ویہلا جدن پرانیاں توں، میں مر گیا ہوساں لکھ دینا۔ خالد بھائی، شعر ہے کہ توں پھٹنا ہا تے میں روونا ہا، ہائی ہوونا اکھیاں لال اے۔ انجے دجھ جئی دیس اچ دسنی آ تے ٹھڈے لگیاں نسنے بال اے۔ اور توں جدن دا اوڈھر ہویا ایں، میں انج کیتا اے بھائیوال اے، جو تیری قبر تے رکھ کے دل اپنا لمب چھوڑیا گارے نال اے۔ اور شعر اے کہ کی کھٹیا ای طیب دے سانگے چوں، مینوں شروع دا لا پرواہ دسیں۔ کوئی ہستی جدن پچھے میری، مینوں رعیت تے آپ نوں شاہ دسیں۔ اور میرے مرن دا سبب زمانے نوں، میرا اٹکیا سجن وسا دسیں۔ جداں کئی پردیسی آ پچھنی، سدھا وت گستان دا راہ دسیں۔ اور دو بولیاں آخر تے والد صاحب دیاں کہ اساں آپ ہی سرائیاں دھپاں، اے ویہڑیاں دے رکھ ویچ کے۔ اساں آپ ہی سرائیاں دھپاں، اے ویہڑیاں دے رکھ ویچ کے۔ کسے پچھیا جے پتہ شینہہ ماردا، میں تیرا ناں لے چھوڑنا۔ گل سروں دی ہلائی جدوں بیلیاں، میں تیرا قد کاٹھ دسیا۔ آخری بولی اور سلام کہ تینوں سدیاں ای سد نہیں دیونا۔ استاد جی، کہ تینوں سدیاں ای سد نہیں دیونا، میں انج اکھیں نوٹ لینی۔ گزارش کرساں جناب استاد المحترم قبلہ لطیف شیدائی صاحب نوں کہ اسد علی طیب نوں عاطف خان بلوچ دے ولوں دستار بندی کراون آ کے جی۔ آؤ جی۔ سارے دوست محبت دے نال تاڑی وی مریسو تے دعا وی کریسو۔ تے اس دستار بندی تے ہک تازی جئی بولی میں اپنے پتر دے ناں کروں کہ کماں اوکھیاں چوں کم اے اوکھا، کماں اوکھیاں چوں کم اے اوکھا تے پگڑی دی لاج رکھنی۔